میرے ویرو میرے بھائیو محمد کریم دے میلاد وچ آن والیو نبی دی خوشی منان والیو توجہ کریو نا میں عرض پیا کرنا وا اللہ اکبر کملی والے فرماؤندے نے غم نہ کری قبر وچ بھی میں آواں گا تے حشر وچ بھی میں آواں گا پھر سچ کیا وے تاجدار گولا نے آپ فرماؤندے نے واہ قسمت جدے ساری اتے تمبو یکتائی دا تانیاں کملی والیا تیری جیا مقدراں والا تے ماما نے گھٹ جنیاں نصیری کی اس دی جیڑا ربوئی بنیا تنیا او لوگو یارا پتر یعقوب نبی دے پر یوسف ہی کوئی بنیا پڑھیے لا الہ اللہ لا بہو پتر ماما جنین پر قربان جاواں میرے نبی کریم دی والدہ محترمہ ہائے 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 سیدہ حضرت آمنہ تو قربان جاواں آپ کیڈیاں مقدرہ والیاں کیڈیاں خوش نصیب نے اللہ اکبر اور ماں دی گل آ گئی ہے سنیو نا میرے بھائی نے حکم دیتے والدین تے بھی جڑے ماں باپ دی بھی ادب وہ سنیو نا میرے کریم نبی نے فرمایا ایک موقع آ گیا ماں دا ذکر چھڑ گیا رحمت للعالمین نبی نے فرمایا لوگوں کاش کدی اج میری ماں زندہ ہوندی کیونکہ نبی علیہ السلام نے والدہ محترمہ بچپن وچ وصال آپ 5-6 سال نے سن تو والدہ نے وصال ہو گیا لیکن ایک موقع دی ماں نے ذکر آیا نا حضور نے فرمایا کاش کدے اج میری ماں زندہ ہوندی میں نماز عشاء پڑھ رہا ہوندا کفتاں دی نماز سورہ فاتحہ میں تلاوت کر چکا ہوندا اور مینوں ماں مینوں آواز دیندی یا محمد صلی اللہ علیہ وسلم نبی کریم نے فرمایا اگر میں نماز نہیں اس حالت وچ ہوئیاں میری ماں مینوں آواز دیویا او میرے غلاموں قسم اس ذات دی جدے قبضے قدرت وچ محمد کریم دی جانے میں نماز اتھے ہی چھوڑ دیندا پہلے ماں دی گل سندا رسول اللہ فرمایا کہ اگر میری ماں ہویا اس موقع تے اور میں نماز نے اس سٹیج تے ہوئیاں میری ماں آواز دیا میں دنیا نے سارے معاملات چھوڑ دیا پہلے ماؤنی گل سنیا ہاں ہاں اللہ فرماندہ ہے میں انہاں دیاں نمازاں روزے حج زکاتاں کوئی چیز قبول نہیں کردہ جڑے ماں باپ دے بھی ادب نے میرے کریم نبی دے دربار وچ بندہ آ گیا عرض کردہ کملی والے دنیا دے بہت سارے گناہ کیتے نے توبہ دا طلبگاراں میرے کریم نبی نے فرمایا کیا تیرے ماں باپ زندہ ہیں کہندہ کملی والے ماں ٹر گئی ہے باپ زندہ وے نبی کریم نے فرمایا جا باپ دی خدمت کر او دی خدمت دے بدلے اللہ تیرے گناہ معاف فرمائے گا ہاں ہاں بندہ اٹھ کے ٹر پیا جدوں نکل گیا میرے کریم نبی نے فرمایا غلاموں کاش کدی دی ماں زندہ ہوندی صحابہ فرماندے نے اسی سمجھ گئے اگر ماں زندہ ہو گیا میرے نبی دا فرمان بنسبت باپ دے ماں دی خدمت دے بدلے اللہ جلتی دعا قبول فرمایا میرے بھائیو باپ نو اگنور نہ کریو اگر ماں جنت دا محلے باپ دا دروازہ وے اے دوویں چیزاں لازم المظلوم نے اللہ فرماوندا ہے میرے محبوب کہہ دیو نا وبالوالدین احسانا
اپنے والدین نال اچھا حسن سلوک کریو ہاں ہاں اچھا حسن سلوک کریو انہاں نال مہربانی کریو جویں بچپن وچوں تواڈے نال کردے ہوندے سن انہاں دی خدمت نو اگنور نہ کریو رد نہ کریو ورنہ اللہ تواڈے تے مہربان نہیں ہوے گا اے تے ماں باپ دی قدر و قیمت ہے کیونکہ نبی دا میلاد ہے میں اپنے نبی دے گھرانے دی گل سنانا وا ہاں ہاں میرے ویرو جس میری بچی بھائی عزیزہ دوست نے والدین دے متعلق کیا ہے میں اتنے وقت دے اندر عرض کرنے پیا جڑے میاں بیوی دی حقوق دے متعلق نہیں جان دیو میرے ویرو کائنات دے والی تیرے میرے کریم نبی دی زوجہ مومنہ دی ماں ام المومنین حضرت اماں خدیجۃ الکبریٰ رضی اللہ تعالی عنہا رسول نہیں زوجہ جی حضرت اماں خدیجہ مکی نہیں لین لاڈ عورت ہے جی امیر کبیر عورت ہے لیکن رسول اللہ نے نکاح وچ آ گئیاں تکی ہویا اپنے کام کاج واسطے نوکر موجودن گھرنیاں لونڈیاں غلاماں موجودن لیکن رسول اللہ نہ کوئی کم ہونا نا تب مائی صاحبہ نوکرانیاں کل خادمہ کل نہیں بلکہ حضور نہ کم آپ کرنا ہاں ہاں اور سنیو انہاں عورتاں واسطے جڑے اپنے خامن دی حقوق تو غافل نے جان دیاں نہیں توجہ کریو میرے کریم نبی دی زوجہ ام المومنین حضرت اماں خدیجہ فرماندیاں نے حالت کی ہے کملی والے نے مینو کہڑا خدیجہ مینو 2 دن دا راشن دے 3 دن دا میں اللہ دی عبادت واسطے جا رہا ہاں رحمت للعالمین نبی نے غار حراء وچ چلے جانا جتھے پہلی وحی نازل ہوئی ہے میں سمجھنا کملی والا 5ویں 6ویں دن مڑائے گا لیکن روٹی راشن کملی والے کل 2 دن دا ہونا رحمت للعالمین نبی نے ایک مہینہ گزار دینا ایک وقت ایسا آ گیا حضور مڑ کے نہیں آئے میں پریشان ہو گئی کملی والا مڑ کے آیا نہیں پتہ نہیں سونے دا حال کی ہوئے گا میرے ویرو مکے دی لین لاڈ عورت امیر و کبیر بی بی میرے رسول دی زوجہ حضرت اماں خدیجہ وادی مکہ وچوں کچھ راشن پانی آپ لے کے غار وال ٹر پئیاں جڑے حاجی گئے ہو ہن تے رستہ بھی بڑا اچھا ہو گیا مگر ہر بندہ پھر بھی نہیں جا سکدا اس زمانے وچ رستہ بھی کوئی نہیں مائی صاحبہ ٹر پئیاں نوکیلیاں پتھراں تے پیر رکھ دیاں پہاڑ پئیاں چڑھ دیاں نے اپنے خامن دی تابعداری واسطے خامن دی عزت واسطے خامن دی رکھوالی واسطے میرے ویرو اللہ اکبر ادھروں خدیجہ پہاڑ پہ چڑھ دیئے ادھروں جبریل آئے نبی کریم دی بارگاہ وچ سلام عرض کیتا حضور نے کیا جبریل کیویں آیا میں کملی والیا ہنے تھوڑی دیر بعد اتھی ایک عورت آن والی ہے جڑی آپ دی زوجہ وے مومنہ دی ماں وے نا خدیجہ وے جدوں آ جاوے کملی والیا خدیجہ نو کبیو نی خدیجہ تو نوکیلیاں پتھراں تے پیر رکھ دی ہوئی میرے نبی دی تابعداری واسطے اپنے خامن دی فرما برداری واسطے پہاڑ پہ چڑھنی ہے ادھر رب جنت وچ تیرے واسطے جناب موتیاں دا محل پیا بناندا ہوئے ہاں ہاں حضرت جبریل امین عرض کر دینے کملی والے نالے خدیجہ نو کبیو نی بی بی اللہ تینو سلام پیا کہندا وے ہاں میرے نبی دے گھرانے دی گل ہاں ہاں معلوم ہے جدو عورت اپنے خامن دی تابعدار ہوئے اللہ والوں سلام بھی ہوندا وے نالے اللہ اپنے جنت وچنو محل بھی دیندا وے میرے نبی دی زوجہ دی گل سنائیے اور سنو نا میرے کریم نبی نے حجت الوداع تے حکم فرمایا خود کر کے بھی وکھایا رسول اللہ نے کیا لوگو خبردار انہاں عورتاں دے حقوق دے متعلق رب کولو ڈرو جیڑیاں عورتاں اللہ نے تواڈے نکاح وچ دتیاں نے یہ تو عورت واسطے نا کہ اپنے خامن دی تابعدار ہن مردہ کی آکھیا کہ جڑیاں عورتاں اللہ تواڈے نکاح دتیاں نو تواڈیاں تابعدار ٹھیک ہے
توڑے متحتن نبی کریم نے فرمایا خبردار اللہ کو ڈریو قیامت بڑی ڈاڈی ہے انہاں واسطے بھی کھانا پینا رہائش کپڑا مکان وہی پسند کریو جڑا اپنے واسطے کر دیو فرمایا خبردار انہاں نال بے انصافی نہ کریو زیادتی نہ کریو ظلمات تشدد نہ کریو جڑیاں اللہ نے تواڈے نکاح وچ دتیاں نے اگر انہاں نال ناحق زیادتی کرو گے قیامت والے دن اللہ دی عدالت وچ مجرم بن جاؤ گے میرے بھائیو توجہ کریو نا خیال کریو نا اللہ اکبر ایسا خوبصورت جناب رشتہ وے اللہ کریم نے فرمایا ہن لباس لکم وانتم لباس لہن او لوگو اسانے تے میاں بیوی نو ایک دوجے دا لباس بنایا وے میاں بیوی ایک دوسرے نہ پردہ رکھوالے ایک دوسرے نہ جناب ڈھکنن کجنن تمون پردان میرے بھائیوں ایک قوی اور مضبوط رشتہ وے توجہ انہوں خیال نل اہمیت نل سنیوں ایک گلہ میں نہیں پیا دسدا ایتے گلہ سونے نے دسیاں نے جدہ کلمہ پڑھنا میں جدہ امتی کہلانا میں جدہ میلاد پیا منونا میں پھر کیوں نہ کہہ دیا جاواں صدقے کلمے والے تو نبی نوری تاجا والے تو سونے امت دے رکھی والے تو پڑھیے لا الہ الا اللہ حق لا الا اللہ پڑھیے لا شامل کریے واہ حسن حسین پیارے نے واہ حسن حسین پیارے نے سونے نوری نبی دے تارے نے او لوگو جنہ دین پیچھے ساری وارے نے پڑھیے قربان جاواں تعریف و توصیف میں نہیں پیا کردا اللہ دا قرآن بیان پیا کر دے میری ویرا تیرا میرا کریم نبی ہووے مہربان نبی ہووے جدا پہلی واری وَالضُّحَىٰ دا چہرہ واللیل دیاں زلفاں یاسین دے دی دنداں دی چمک میرے آلہ حضرت گولڑے والے پیر نے ویکھیا بنگالی شریف والے بھی جڑے بیٹھی ہو خالد صاحب آپ میرے بھائی جہانگیر صاحب گمگول شریف دے مریدو اور جڑے حضرات بیٹھی ہو اپنے اپنے پیر دا تصور رکھ لو نا آلہ حضرت گولڑے والے وقت دے مجدد صوفی باسوا حضور قبلہ پیر مہر علی شاہ بولے عرض کر دے نے حبیبی یا رسول اللہ اس صورت نو میں جانا کھاں یا جانے جہانا کھاں سچ آکھاں کے رب دی میں شانہ آکھاں جس شان تو شانہ سب بنیاں یہ صورت شالہ پیش نظر رہے وقت نذات روز حشر وچ قبر تے پل تھی جد ہو سی گزر سب کھوٹیاں تھی سن سب کھوٹیاں تھی سن تد کھریاں اللہ اکبر مکھ چند بدر شاشانی ہے متھے چمکی دی لاٹ نورانی ہے کالی ظلفوتی اکھ مستانی ہے مخموری اکھین مد بھریاں اج سکم تیران دی ودھیری ہے کیوں دلڑی اداس گنیری لولوں وچ شوق چنگیری اج نینا نے لایا کیوں جڑیاں سبحان اللہ ما اجمل کا
माखसना का मा अकमला का, किथे मेरी अली किथे तेरी सना। मेरी अली है हुब्बे नबी है मेरी अली है हुब्बे नबी है मेरी अली। तू कौन बेचारा लिपट लशैते ओ गुणयारा, सीधे जाके ए बांदा भारा लावे परीता शाह दे नाल। मेरी अली है हुब्बे नबी है मेरी अली, किथे मेरी अली किथे तेरी सना। कुर्बान जावा ताजदारे गोला तो अर्ज कर देने हबीबी या रसूल अल्लाह, कोई जुल्फा छले वो छले ये सारा जागी बहु सोना। मेरे मदनी तो थले वो थले, मेरे मदनी तो थले वो थले। हबीबी या रसूल अल्लाह, कमली वाले आका कोई मगजी चोले दी, ए पुरिया नू गल लाना ए आदत ढोले दी। वाह पीर मेरी अली, वाह पीर मेरी अली, कोई गौस जमाने दा ए दुनिया पढ़ती है कलमा जिस दे नाने दा। हाय कोई मिसल नहीं डोलण दी, चुप करे मेरे अली इथे जा नहीं बोलण दी। किथे मेरी अली किथे तेरी सना, किथे मेरी अली किथे तेरी सना, किथे मेरी अली किथे तेरी सना। गुस्ताख अखी किथे जा अड़ियां पड़िए ला इला